اک اللہ دے پیارے بزرگ پت بیٹھے سی۔ اچھا امی جی۔ تے لاگے مریض وی بیٹھے سی۔ اچھا امی جی۔ تے اک کوئی اوہناں دا مریض نٹھا آیا کہ میں وی بابا جی نوں مل کے آواں۔ اچھا جی۔ روزیاں دا مہینہ، پیدل نٹھیا، موہرے چبڑ اک لج گیا۔ ہاں جی۔ اوہنوں چبڑ سوہنا لگا کہ پچھے کھا لیندے سی چبڑ۔ اچھا جی۔ اوہنے چبڑ چکیا، فٹافٹ پگڑی دے وچ لپیٹیا تے بابا جی دے کول چلا گیا۔ واہ، واہ، واہ۔ جیلے بابا جی نوں کہن لگے، "بابا جی، آہ میرا وی ہدیہ تحفہ قبول کر لو۔" واہ۔ بابا جی نے قبول کر لیا۔ ہاں جی۔ جیلے قبول کر لیا تے کہندا، "دسو جی، ہن کی کراں؟ ایہدا کی کراں؟" بابا جی کہندے۔ بابا جی کہندے، "ایہدا کی کراں فیر؟" اچھا جی۔ اوہ کہندے، "جی کھا لو۔" اچھا جی۔ بابا جی نے کھا لیا چبڑ۔ اچھا جی۔ جیلے چبڑ کھا لیا تے جیہڑے مریض بیٹھے سی، اوہ سارے اک دوئے دے منہ ول دیکھن لگ پئے، پیر صاحب نے تاں روزہ توڑ لیا۔ روزہ توڑ لیا، ایہنے تاں گناہ کھٹیا۔ اچھا جی۔ بابا جی کہندے، "اچھا جی، میرے کولوں ہن گناہ تاں ہو گیا۔ ہاں جی۔ ہن معاف کداں ہوؤگا؟" ہاں جی۔ تے مریض کہن لگے، "تسیں جی ہن نا بندیاں نوں کھانا کھلاؤ، غریباں نوں۔ ہاں جی۔ روزانہ افطار کراؤ۔ ہاں جی۔ تے معافی منگو، آپے اللہ تعالیٰ معاف کر دؤگا۔" ہاں جی۔ کہندا، "ٹھیک آ۔" ہاں جی۔ بابا جی نے فوراً کھانا تیار کیتا، افطاری the time ہو گیا۔ ہاں جی۔ بابا جی نے نا فوراً کھانا اوہناں نوں، غریباں نوں کھلایا۔ ہاں جی۔ کہندا، "جی دسو ہن، ہاں جی، وی ہن میری گناہ معاف ہو گیا؟" ہاں جی۔ اوہناں نے کہیا، "جی معاف ہو گیا۔" ہاں جی۔ بابا جی نے کہیا، "ایہہ تاں گناہ معاف ہو گیا۔" ہاں جی، ایہہ اللہ تعالیٰ معاف کر دؤگا۔ اللہ معاف کر دؤگا۔ ہاں جی۔ کہ جے میں اوس بندے دا دل توڑ دیندا کہ میں نہیں کھانا، فیر میرا اللہ تعالیٰ نے ناراض ہو جانا سیگا۔ میرے اللہ نے فرمایا، "اے میرے بندیو، میرے بندے دا دل نہ توڑو، دل نہ دکھاؤ۔"